صحیح بخاری کی چکم روایات تھی مرفوع امت پر متفق دے چدا سخترین روایت تھی دا اجماعی خبر دا پدے کہ اختلاف نشترے ما سوا دا خلقنا چاگا یا معتزلی دی زڑا زمانے کی یا نوے زمانے کی یا خلق چاگا انکار دا حدیث دا حجیت کی تدے وجہ دارا چھ امام بخاری رحمت اللہ تعالی علیہ دا خپل کتاب درے زلا دے چانٹی کڑے دا بند درے لکو احادیث ناغدہ انتخاب کڑے دے درے زلے کڑے دے دیتے التزام دا صحت وئی تو دے دا مطلب نہیں چاہے دے ہر حدیث صحیح دے دینا دے مطلب تو دے مطلب دارے چاہے دا دے اکثر احادیث صحیح دے او مت پدے مجتمع دے چاہے دے سڑی کوشش کرے دے التزام کرے دے دا صحیح حدیث جمع کولو او تر دیر حد پورے دا اللہ پا فضل ہے کہ کامیاب شہر ہے صحیح رویہ دا غدا سخلق لگی نا غید دے تپوس بو کی چولے امام بخاری معصوم تبوینا نبیا بوئی چھ معصوم نہیں نو خطا کی تبوی چاہو نبیا پیو حدیث اعتراض کئی پیدا گئے اعتراض ہوتا مونگ نبری ہو دا خبر صحیح دے چھ امام بخاری معصوم نہ دے اور دا ہم صحیح دا چاہے التزام دا صحت کرے اور تر ڈیرہ حد پورے کامیاب دے خود دے دا مطلب نہ دے چھ پدے کے ٹول حدیث کمزور دے خدایم نہ دے مطلب چھ دے ٹول حدیث لگا دا قرآن غند دے افراط و تفریط نمونگ زان و واسو دا یو انسانی کوشش دے بے شک لیکن تر ڈیر حد پورے امام بخاری رحمہ اللہ پخپل کوشش کی کامیاب شعر اس دخل کو چکم حدیث مانے اعتراضی اگر زمونگ مخی تحقیق دی انشاءاللہ مونگوا داغا اطمینان و تسلی پیدا کو انشاءاللہ اب بیادانے ہوئی چدا حدیث پدے کا موضوع ہے اصل کہ اگر خپل دماغ لستی یہ دا سے خلقنا حدیث ویلی اگر کتاب چاہی حدیث خپل ویلی نہیں